تاڑی مارو۔ بھائی تشریف لے آؤن جناب مہر ساجد سیال، میرے بھائی ہن چھوٹے۔ دوستو، شعر تہاڈے ذہن تے کھلونا ہے۔ اج سنگ دل امجد حرم دے استاد ساڈے فیصل آباد توں تشریف لے آئے جناب مزمل ناطق صاحب، جناب مزمل ناطق صاحب۔ ایڈا خوبصورت مشاعرہ پڑھی گئے، میرا خیال ہے تسی بڑے محظوظ ہوئے سو۔ ہر کسے اپنی اپنی حاضری، آون دا مقصد پورا کرنا ہے۔ اک فرق ویکھیا ہے، کوئی چیز کسے دی اچھی ہووے تو لکاونا منافقت ہوندی۔ گو کہ اسی شاعر بڑے منافق ہی ہوندے آں، پتہ نہیں سانوں کی ہے۔ جی ہاں۔ لکاون توں میرا مطلب یا میری مراد ہے، میں اک دو مشاعرے تہاڈے اتھے پڑھ چکا، مینوں تہاڈا ایہہ چھوٹی جیہی عوام انتہائی مزہ آندا ہے۔ اتنا فیصل آباد توں سفر کر کے آنا، تھکاوٹ نہیں محسوس۔ کیوں نہیں ہوندی؟ کہ 5000 بندے دی ہال ہال ٹریکٹر ٹرالیاں نال چند باشعور لوگ جیہڑے شاعری لکھدے ہن، شاعری سندے ہن، شاعری سنیندے ہن، انہاں نال جتنا وقت بیت سکے اچھے۔ بہرحال، مڑ سب توں وڈی تہاڈی اس کاوش، اس محنت تے پنجابی ادبی پرچار والے دوستاں دا شکریہ وی ادا کرنے آں اور انہاں نوں داد وی دینے آں۔ انہاں تھوڑے جیہے ٹائم which اس پنجابی ادبی پرچار تے بڑی ساری محنت کیتی ہے، بلکہ ساڈے اس ماں بولی دے دن نوں بہت زیادہ ذہن وچ رکھدے ہوئے، ماں بولی دے دن نوں منیندے ہوئے اپنی اک پہچان نہ گنواون دا وعدہ کیتا ہے اور اس توں تھوڑے اترے۔ کیوں کہ اگر ہر آدمی اپنی پہچان نہیں چھڈدا، نہیں گنویندا، اسی کیوں چھڈیے؟ اس دے نال اک شعر کہ سپاں نال، ڈاکٹر صاحب، سپاں نال پیار دی اوپری عادت، کر چھڈیا ہے زہر دا عادی۔ سپاں نال پیار دی اوپری عادت، کر چھڈیا ہے زہر دا عادی۔ جداں دل کسے شخص دی مندا ہی نہیں، دسو کی کرسن امدادی۔ مہربانی۔ جداں دل کسے شخص دی مندا ہی نہیں، دسو کی کرسن امدادی۔ اور سجناں دی ناطق سوچ وکھائی اے، سجناں دی ناطق سوچ وکھائی اے، بھاویں جس حد تائیں بربادی۔ چلو کوڑے ہی سہی پر قول وفا دے، مینوں لگدے نیں اجن سوادی۔ مہربانی۔ اک غزل۔ ویکھو ویکھو فقیراں دی اج بے بسی، ایڈی شاہی چوں کاسا کہا کے ٹرے۔ ویکھو ویکھو فقیراں دی اج بے بسی، ایڈی شاہی چوں کاسا کہا کے ٹرن۔ جھل کے پتھر وی شاہاں دے دربار تے، او دعاواں دی چادر چڑھا کے ٹرن۔ اور اوہے سچے تے کوڑی غریبی میری، اوہے سچے تے کوڑی غریبی میری، منصفاں توں سوال ہک تاں پچھ سکدا ہاں۔ کیہڑا؟ او جو سکھ دیون آیا ہے تے ساہ لے گئے، کون آہدا ہے او وعدے نبھا کے ٹرے؟ اور اگے، لفظ سولی چڑھایاں وی سجناں دیاں، میتھوں ظلماں دی تعریف نہیں ہوندی پئی۔ لفظ سولی چڑھایاں وی سجناں دیاں، میتھوں ظلماں دی تعریف نہیں ہوندی پئی۔ میری چاہت تکی، میرے خواباں نوں وی کہیں دے پیراں دی مٹی چ ملا کے ٹرے۔ اور اپنی بے فائدہ زندگی دے ساہ دتیاں وی مہرباناں دے احسان نہیں لاہندے پئے۔ اپنی بے فائدہ زندگی دے ساہ دتیاں وی مہرباناں دے احسان نہیں لاہندے پئے۔ انہاں فطرت بدلنی گناہ سمجھیا اے، او جدن وی ٹرن مینوں روا کے ٹرن۔ اور شعر واسطے غزل کہ میرے ارمان غرضاں دے بھا وک گئے، میری صدراں بازار ہی نیلام ہو گئیاں۔ میرے دے بھا وچ گئے، میری سطراں بازار نیلام ہو گئیاں۔ جو میرے محسن رقیباں دے جھرمٹ دے وچ مینوں ہتھاں تے مہندی وکھا کے ٹرے۔ میرے ارمان غرضاں دے بھا وک گئے، میری سطراں بازار نیلام ہو گئیاں۔ جو میرے محسن رقیباں دے جھرمٹ دے وچ مینوں ہتھاں تے مہندی وکھا کے ٹرے۔ اور اپنے اجڑن دا ناطق، خدا دی قسم، مینوں زمانے تے ککھ جتنا ارمان نہیں۔ اپنے اجڑن دا ناطق، خدا دی قسم، مینوں زمانے تے ککھ جتنا ارمان نہیں۔ شکوہ سنجیاں مقدراں تے راہسی پیا، ایہہ اجاڑو ہے کون کیوں رلا کے ٹرے۔ اک نظم تقسیم عنوان تے۔ اے نصیباں دا قاسم لکھیندا رہیا ایں، کل و ہونگ تنگیاں ہسڑاں حقیراں دے ناں۔ اے نصیباں دا قاسم لکھیندا رہیا ایں، کل و ہونگ تنگیاں ہسڑاں حقیراں دے ناں۔ سکھ تے سنگتاں زمانے توں کھوہ کھوہ کے وی پئیاں لکھیاں نی اج دے امیراں دے ناں۔ اور کئیاں اکھیاں نوں کائی شے نہ منگنی پئی، انج قدرتی کجل دیاں دھاراں ڈھئیاں۔ کئیاں اکھیاں نوں کائی شے نہ منگنی پئی، انج قدرتی کجل دیاں دھاراں ڈھئیاں۔ کئیاں رو رو کے منگیا تے ہنجواں دیاں، شہنشاہ تیرے در توں قطاراں ڈھئیاں۔ اور سر لکاون دی کئیاں نوں چھاں نہ ڈھئی، سر لکاون دی کئیاں نوں چھاں نہ ڈھئی، کئیاں بندیاں نوں راہ توں بہاراں ڈھئیاں۔ تیرا مد مقابل جو کوئی نہ ہویا، نہیں تے جھڑکاں نہ لکھدوں فقیراں دے ناں۔ تیرا مد مقابل جو کوئی نہ ہویا، نہیں تے جھڑکاں نہ لکھدوں فقیراں دے ناں۔ اور کئی نوالے نوں سکدے قضا سد لئے، کئی برہنہ جسم دھپ تے سڑ سک گئے۔ کئی نوالے نوں سکدے قضا سد لئے، کئی برہنہ جسم دھپ تے سڑ سک گئے۔ سرے بازار کاسے تے رکدے رہے، بھکھے تسے ہزاراں دے ساہ مک گئے۔ سرے بازار کاسے تے رکدے رہے، بھکھے تسے ہزاراں دے ساہ مک گئے۔ اور اے نصیباں دا قاسم کدے رجھ گیا، بلکہ اے غریباں دا خالق کدے رجھ گیا۔ ہتھ دعا کان اٹھے اتھائیں رک گئے۔ اور تیری دھرتی تے گنیاں گنیندے ہی نہیں، کئیاں بندیاں توں اپنی جاگیراں دے ناں۔ تیری دھرتی تے گنیاں گنیندے ہی نہیں، کئیاں بندیاں توں اپنی جاگیراں دے ناں۔ اور جیندے لیکھ وچ وفا دا کدائیں ذکر نہ ہون، وفا توں شناسا وی آپے کیتے۔ جیندے لیکھ وچ وفا دا کدائیں ذکر نہ ہون، وفا توں شناسا وی آپے کیتوئی۔ جیندے دل وچ محبت امر کر دتوئی، اوندی سطراں تے خواباں دا گل گھٹ لیوئی۔ جیندے دل وچ محبت امر کر دتوئی، اوندی سطراں تے خواباں دا گل گھٹ لیوئی۔ اور جیندی زندگی دا مقصد وی کھوہ کھس لیوئی، اس دیوانے نوں مڑ وی مرن نہ دتوئی۔ جیندی زندگی دا مقصد وی کھوہ کھس لیوئی، اس دیوانے نوں مڑ وی مرن نہ دتوئی۔ کیہڑا منگسیں حساب اس توں محشر دے دینہہ، کی سزا ہور لکھسیں اسیراں دے ناں۔ کیہڑا منگسیں حساب اس توں محشر دے دینہہ، کی سزا ہور لکھسیں اسیراں دے ناں۔ اور شعر کہ تیرا ہر حکم سر خم امر سمجھیا، کیوں جو باغی اکھیون دا ڈر ماردا ہے۔ تیرا ہر حکم سر خم امر سمجھیا، کیوں جو باغی اکھیون دا ڈر ماردا ہے۔ منہ تے سچیاں لیا کے خاموش ہو گیا، تیرے در توں دھکیون دا ڈر ماردا ہے۔ منہ تے سچیاں لیا کے خاموش ہو گیا، تیرے در توں دھکیون دا ڈر ماردا ہے۔ اور تیرے در توں مایوسی کفر آکھدن، مینوں کافر سدیون دا ڈر ماردا ہے۔ تیرے در توں مایوسی کفر آکھدن، مینوں کافر سدیون دا ڈر ماردا ہے۔ تیتھوں ڈردا میں ناطق گلیندا وداں، ہتھوں خوش قسمتی دی لکیراں دے ناں۔ سکھ تے سنگتاں زمانے توں کھوہ کھوہ کے وی پئیاں لکھیاں نی اج دے امیراں دے ناں۔ اور شالا، بلکہ تیرے شہر عظیم دے کوچیاں وچ انج روز صدا ہک رند دیندا ہے۔ تیرے شہر عظیم دے کوچیاں وچ انج روز صدا ہک رند دیندا ہے، جویں قفس چوں چمن دے واسیاں نوں پیغام اسیر پرند دیندا ہے۔ اور ہکو ناطق ورد زبان تے رکھدا ہے، ہکو ناطق ورد زبان تے رکھدا ہے، باقی کل کائنات نوں نند دیندا اے۔ دس آؤ پابند شہزادیاں نوں، دیدار دے بدلے جند دیندا اے۔ جداں کدی کدی دل تے اودراں دا وچوں وچ تکرار ہو ویندا اے۔ جداں کدی کدی دل تے اودراں دا وچوں وچ تکرار ہو ویندا اے، جداں لفظ جدائی پردیسیاں دے دل تے اسوار ہو ویندا اے، اور جداں ڈھلدی دیگر اکھیاں سامھیں انہاں باہیں دا ہار ہو ویندا اے، انہاں باہیں دا ہار ہو ویندا اے، مڑ ناطق سک دی سیک اچ سڑنا جھٹ جھٹ دشوار ہو ویندا اے۔ اوداں ناطق سک دے سیک اچ سڑنا جھٹ جھٹ دشوار ہو ویندا اے۔ اور وگے وینے آں، وگے وینے آں تیریاں وطناں توں، تیرے پیار اچ پاگل ہو کے۔ تیرے پیار اچ پاگل ہو کے، توڑا آخری وار تاں دید کرا ونج اکھیں سامنے سجن کھلو کے۔ تے پچھاں ہٹن دا خواب وی نہ تکساں اے، پچھاں ہٹن دا خواب وی نہ تکساں اے۔ بھاویں ڈنگ نبھسن رو رو کے، ساڈی ناطق زندگی پیار دے ناں سہی، تسی خوش رہو غیر دے ہو کے۔ ساری زندگی، ساری زندگی لڑھدیاں ہنجواں دا سیلاب کھلو نہیں سکیا۔ ساری زندگی لڑھدیاں ہنجواں دا سیلاب کھلو نہیں سکیا۔ اج کوئی اہل دل الزام نہ دیوے، پھٹی سنگت نوں رو نہیں سکیا۔ تے تیرے دتے ہوئے داغ جدائیاں دے تیرا ناطق دھو نہیں سکیا، تیرے کول وی رہ کے اسڑ توں مر گئے، تیرا شکوہ ہو نہیں سکیا۔ اور تسی، بلکہ اساں گھر وچ ملک الموت دی آمد دس گھلی آہی وقت دے شاہ نوں۔ اساں گھر وچ ملک الموت دی آمد دس گھلی آہی وقت دے شاہ نوں، اس ناطق عام سنیہا جاتا ہے بیمار دی اہم اطلاع نوں۔ اس ناطق عام سنیہا جاتا ہے بیمار دی اہم اطلاع نوں۔ اور بھاویں ساہ دی ڈور ترٹ وی گئی، بھاویں ساہ دی ڈور ترٹ وی گئی، ہائی اجن اڈیک نگاہ نوں، ہتھاں نال وی کیتیاں بند نہیں ہوئی، ویہندی رہی اے سجن دے راہ نوں۔ مہربانی، مہربانی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ سپاں نال، بلکہ چھوڑو، بڑے اندر۔ اللہ واسطے ناطق شکل وکھا، میری اکھ بے نور ہو گئی اے۔ اللہ واسطے ناطق شکل وکھا، میری اکھ بے نور ہو گئی اے۔ تیتھوں نکھڑ کے چنگی بھلی وسدی دنیا میرے کان تندور ہو گئی اے۔ اور تیرے وانگ تیری تصویر وی اج کل میتھوں 100 کوہ دور ہو گئی اے۔ ساری رات رویندی اے، بولدی کوئی نہیں، اوہ کائن مغرور ہو گئی اے۔ امجد صاحب فرما رہے ہیں، امجد دوہڑا بڑا پرانا ہے۔ کہ چلو ٹھیک ہے، تیرے شہر دے وچ تیرے سجن امیر وی رہندن۔ اسے شہر وچ تیریاں زلفاں دے کئی ہور اسیر وی رہندن۔ تے کدی شاہ ہم تیری سنگت چا کیتے، او لوگ حقیر وی رہندن۔ تیرے ناطق تاج محل دے نیڑے جھگی دار فقیر وی رہندن۔ اور رس کے ٹر گئے بیلی سارے یاد آندے۔ دوستو، اس توں ہٹ کے تھوڑی جہی غزل انہاں تہاڈے اندروں۔ رس کے ٹر گئے بیلی سارے یاد آندے، پیار پریت وچ وقت گزارے یاد آندے۔ اور بھنوراں وچ تنہائی دا غم تاں سہہ جاساں، بھنوراں وچ تنہائی دا غم تاں سہہ جاساں، کی کرسن معصوم کنارے یاد آؤندن، کی کرسن معصوم کنارے یاد آؤندن۔ اور میری اپنی قسمت تھل وچ رلنا ہا، میری اپنی قسمت تھل وچ رلنا ہا۔ کیوں ہو گئے بدنام پیارے یاد آؤندن، کیوں ہو گئے بدنام پیارے یاد آؤندن۔ اور خود غرضی دے شہر وچ وکن والیاں نوں، خود غرضی دے شہر وچ وکن والیاں نوں سجناں دے بے لوث سہارے یاد آؤندن۔ اور کسے نہیں آ کے ریت ہٹائی اکھیاں توں، کسے نہیں آ کے ریت ہٹائی اکھیاں توں۔ کتنے سد فریادی مارے یاد آؤندن، کتنے سد فریادی مارے یاد آؤندن۔ اور زخمی دل نوں ناطق کی سمجھاواں میں، زخمی دل نوں ناطق کی سمجھاواں میں، تیراں ورگے تل تلارے یاد آؤندن۔ یاد۔